سساں گروی رکھ کے وگدی نیں نہیں لینی۔ بندہ ماریاں جے لبھدی اے جنت میں نہیں لینی۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اج دا ولاگ اسی شروع کر رہے ہاں تے ایہدے وچ گل بات اسی کرنی اے کوئی رسماں دیاں، کوئی رواجاں دیاں، کوئی ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ جس طریقے کہ پاکستان دے اندر تہانوں پتہ ہی ہے کہ انڈیا نے دھمکی دے دتی پاکستان نوں جنگ دی، اوہدے متعلق کوئی گل بات کرساں۔ تے انہاں نے نال ایہہ وی گل کیتی ہے کہ اسی تہاڈا پانی بند کر دینا ہے، حالانکہ انہاں نے چناہ دے وچ کافی سارا پانی چھڈ دتا ہے۔ ایہدے نال لوکاں نال وی گل کراں گے اور تہاڈی قیمتی رائے دا وی اسی جناب منتظر ہوواں گے۔ کمنٹ باکس حاضر ہے، تسی وی اپنی قیمتی رائے دے نال سانوں اظہار کراں گے، اپنی قیمتی رائے دا اظہار کریا جے۔ تے آؤ فیر چلنے آں۔ السلام علیکم مولوی صاحب۔ وعلیکم السلام۔ کی نام ہے اپنا؟ حمزہ بک سینٹر، افتخار احمد میرا نام۔ افتخار احمد، حمزہ بک سینٹر۔ تے ایہہ عقاں والا بنگلہ ہے، کوئی ایہدی تاریخ یاد ہے کہ ایہنوں عقاں والا بنگلہ کیوں آکھدے نیں؟ نہیں، میری معلومات دے مطابق ایہدا اس طرح آ نا بھئی ایہدے ایتھے نا پھرواں دے درخت بڑے سن۔ جی، جی۔ تے انگریز نے جدوں بنایا نا تے اوہناں ایہہ کیتا بھئی اوہدا ناں نا اس مناسبت نال نا عقاں والا بنگلہ رکھ۔ کنڈیاں دی وجہ توں؟ نہیں، نہیں، کنڈے نہیں، عقاں والا بنگلہ۔ کنڈے والی تے بہت دور آ۔ کنڈیاں والی دور ہے۔ اوہ تے اس وجہ توں کنڈے والی کہندے بھئی اوہ جیہڑی ہے نا بڈھ دریا، جی، جی۔ اوہدے کنارے تے اوہ واقع ہے۔ اوہدے کنارے تے۔ اس کر کے اوہنوں 59 کنڈے والی کہندے۔ جی، جی۔ ایہہ ناظرین، میرے اندر تجسس اس واسطے پیدا ہویا کہ ساڈے علاقے دے وچ اک بنگلہ گوگیرہ ہے، جتھوں کہ رائے احمد خان کھرل، مراد فتیانہ، سوجا بدرو، موکھا وینیوال، ایہہ ساڈے پنجاب دے ہیرو ہن، جنہاں نے برکلے انگریز دے نال جنگ کر کے تے پاکستان، اپنا پنجاب واسطے کافی اچھا کردار ادا کیتا، جنہاں دا ساہیوال دی سرزمین تے اجے وی نام، انہاں دے نام توں اک یادگار بنایا گیا۔ اس واسطے میں آکھیا بھئی عقاں والا بنگلہ کیوں آکھدے نیں؟ مزید دوستاں نال گل بات کرنے آں۔ صوفی صاحب نال آخری سوال کرنے آں۔ صوفی صاحب، تہانوں پتہ ہے کہ انڈیا نے اعلان کر دتا کہ پانی بند کر دینا۔ ہاں جی، ہاں جی، بالکل کر دتا۔ ایہہ تہانوں پتہ لگ گیا تے، جی، جی۔ جنگ دا وی امکان ہے نیں۔ جی، جی، بالکل۔ تے کی کہو گے؟ دیکھو جی، ایہہ تے اوہ جیہڑا نا نام نہاد الزام لاندا ہے۔ نام نہاد الزام۔ مطلب ایہہ کہ میں اسے محکمے دا ہی بندہ ہاں، فوج دا ہی بندہ ہاں۔ جی، جی۔ ایہہ 2001 چ وی ایہنے ایویں الزام لایا سی۔ ایہہ الزام آ اور اوہ خود ہی کردا ہے۔ اوہ خود ہی کردا ہے۔ مینوں تسی دسو بھئی 7 لکھ فوج آ، ہر ست بندے تے اک فوجی ہے۔ جی، جی۔ اتنی سیکورٹی ہون دے باوجود اگر اوتھے واقعہ ہو گیا تاں اوہدا کی ثابت ہوندا کہ اوہ خود کردے نیں؟ اوہ خود کردے۔ خود کر کے تے مودی بندہ اس قسم دا نا۔ سمجھو، ایہہ سب الزام آ، سب کوئی پاکستان کر ہی نہیں سکدا، کیوں اسی تے خود ایہدے وچ جھونکے ہوئے آں۔ بالکل جی، ٹھیک۔ ساڈے نال کی ہویا اپنا، ایہہ تسی آہ ٹرین والا حادثہ ہے، اورے پرے، اوہناں مذمت وی نہیں کیتی۔ اسی کہہ رہے ثابت کرو اورے پرے۔ بس میں جاندا، میں محکمے دا بندہ ہاں۔ جی، جی۔ تے اس کر کے اوہ معلوم ہے، ویسے کردا رہندا ہے، کچھ نہیں کرے گا۔ کچھ نہیں کرے گا، بالکل۔ ہمت ہی نہیں۔ ایہہ جی ناظرین، ضیاء دے دور وچ میرا خیال ہے کہ پہلے پانی بند کرن دا، ایہہ جدوں ایہہ پہلے پانی بند کرن دا اک پروپیگنڈا کیتا سی، جیہدے وچ ضیاء نے آکھیا سی اگر پانی دا قطرہ وی پاکستان دی طرف گریا تاں اسی تہاڈے نال جنگ لا دیاں گے۔ ہن سوچن والی گل ایہہ کہ انڈیا دے کول ایسے کوئی وی ذرائع نہیں کہ اتنا وڈا پانی، کوئی ٹوٹی تاں ہے نہیں جیہڑی اوہناں نے بند کر دینی منٹ مار کے۔ آخر دریا نے بند کرن تے اس تے کچھ نہ کوئی زور لگنا۔ اتنی ہمت ہی نہیں ہے۔ اتنی ہمت ہی نہیں۔ بہرحال اگے چل رہے ہاں جناب ساڈے نال۔ بے حد شکریہ جناب تہاڈا۔ اوکے۔